ہفتہ وار درس قرآن اور سنت دے سلسلے دے وچ حاضر ہیں۔ دعا ہے اللہ تبارک و تعالی اسا سب مسلمانے کو قرآن اور سنت سمجھ کے اندر تے عمل کرن دی توفیق عطا فرماوے۔ اللہ رب العزت نے قرآن پاک دے اندر ارشاد فرمائے، یا ایھا الذین آمنوا اتقوا اللہ، اے ایمان والو ڈرو میں اللہ کے، ولتنظر نفس ما قدمت لغد، اور تہاڈے وچوں ہر بندہ اے غور کرے کہ میں اپنے کل واسطے، مستقبل دے واسطے، اپنی آخرت دے واسطے، اپنی حقیقی زندگی دے واسطے کیا چیز تیار کیتی ہے، میں اپنی حقیقی زندگی دے واسطے کتنا سامان جمع کیتے، اپنے حقیقی مستقبل دی کتنا تیاری کیتی ہے۔ عزیزان مکرم، اس آیہ مبارکہ دے اندر اللہ رب العزت نے دو حکم ارشاد فرمائن، ایک تقوی دا اور دوجا اپنے حقیقی مستقبل دی تیاری دا۔ اج دیکھو اساں اگر دنیا دا کوئی سفر کرنا ہوئے، کہیں جا دے اتے ونجنا ہوئے، کوشش کرنے ہیں کہ کتنا ڈیمہار اساں اتھاں گزارنن اور اساں کو کیری شے دی ضرورت ہے تاکہ سفر دے اندر اساں کو مشکلات نہ آویں، سفر دے اندر اساں کو پریشانیاں اور تکلیفاں نہ آویں۔ یہ تاں دنیا دا سفر ہے، عارضی سفر ہے، اور جڑا ساڈا حقیقی سفر ہے، ساڈا حقیقی مستقبل ہے، وہ آخرت ہے۔ اللہ رب العزت نے فرمائے ولتنظر، اے انسان ذرا غور تا کر، دیکھ تا صحیح اپنے حقیقی مستقبل دے واسطے تیں کیا تیاری کیتی ہے اور ان دے واسطے کتنا سامان جمع کیتے ہی۔ عزیزان مکرم، حضور نبی اکرم نور مجسم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دی حدیث مبارکہ ہے، حضور علیہ السلام نے ارشاد فرمائے، نفسا نفسی دا عالم ہونے کل قیامت علی نمہار، ہر انسان پریشان ہو سی مگر او بندہ جیں دنیا دے اتے رہ کے ذکر اللہ فی خلائن ففادت عیناہ، فرمایا تنہائی دے وچ اپنے رب کو یاد بھی کریں دے، اپنے رب دا ذکر کریں دے، خوف خدا دل دے اندر رکھیں دے ہیں، ان دے اکھیں کنے آنسو وہ پین۔ حضور علیہ السلام نے فرمایا اے بندہ کل قیامت علی نمہار اپنے رب دے خاص سایہ رحمت دے اندر ہو سی۔ اور بھی حدیث مبارکہ ہے، حضور نبی اکرم نور مجسم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمائے، جیڑھا اکھ دا قطرہ دنیا دے اتے وڑھے خوف خدا دی وجہ تو تنہائی دے اندر بہ کے اللہ دا خوف رکھیں دے ہیں، اللہ دا ذکر کریں دے ہیں، اللہ دے نعمتیں کو یاد کریں دے ہیں، اللہ رب العزت نے دنیا دے اتے جو انعامات عطا فرمائیں انسان انہیں انعامات کو یاد کریں دے ہیں اور اپنی آخرت کو یاد کریں دے ہیں۔ اگر اکھ کنے ایک آنسو دا قطرہ جو وہ پہ، حضور علیہ السلام نے فرمایا این قطرے دی بھی کل قیامت علی نمہار قدر و قیمت ہونی ہے، اور ایک قطرے دے بدلے اللہ تبارک و تعالی انسان کو جہنم کنے آزاد فرما دے سی۔ حدیث مبارکہ حضور علیہ السلام نے ارشاد فرمائے، کل قیامت علی نمہار جہنم دی بھا انسان دے قریب آمن دی کوشش کرے سی، گناہگار دے مزید قریب تھی ویسی۔ جبریل علیہ السلام حضور دی بارگاہ دے وچ پانی دی ایک بوتل پیش کرے سن، حضور علیہ السلام او پانی دی بوتل اپنی امت دے وچ تقسیم کرے سن، جیں دے کلو جو قطرے آسن، جڑا او قطرے جہنم دی بھا دی طرفاں سٹے سن، او بھا پچھتے ہٹ دی ویسی۔ تو لوگ عرض کرے سن اے کینجے قطرے ہیں؟ جواب مل سی اے کوئی عام پانی دے قطرے نہیں بلکہ دنیا دے اتے جس بندے نے تنہائی دے وچ بہ کے اپنے رب کو یاد کیتے، اپنے رب دے نعمتیں دا تذکرہ کیتے سی، خوف خدا دل دے اندر رکھیں دو ہیں، اپنے اکھیں کنے آنسو جرے واہے ہنسی، یہ آنسو تا ہیں، یہ پانی دنیا دے آنسو دا رب تعالیٰ نے جبریل علیہ السلام کو حکم فرما کے انہیں کو برتن دے اندر جمع کرے، اج اے وہی آنسو ہے۔ عزیزان مکرم، اج تساں اساں بھی کریں غور کیتے، اساں تساں اپنی آخرت دی تیاری بھی کیتی ہے یا کہنا؟ رب نے ساکو اتنے انعامات عطا فرمائن، اتنی نعمتاں عطا فرمائن، اساڈے شب و روز گزر دن
غفلت دے اندر وقت گزر ویندے، اپنے وقت دا ذرا محاسبہ کرو، حساب کروں، سویر نال کتنے بجے اٹھ دے ہیں اور ان دے بعد شام کو کتنے بجے سمدے ہیں، اے اوقات اساڈے کتنے بن دن، انہیں اوقات دے اندر اساں اپنے رب کو کتنا یاد کیتے، اپنے رب دی کتنا فرما برداری کیتی سے۔ کیا دنیا دے اوتے اساں مال متا جمع کرن واسطے آئے ہیں؟ دنیا دے اوتے اساں پیسہ کٹھا کرن واسطے آئے ہیں؟ نا، اللہ رب العزت نے فرمایا وما خلقت الجن والانس الا لیعبدون، فرمایا اساں جننے کو اور انسانے کو اپنی عبادت دے واسطے پیدا فرمائے، اساڈی تخلیق دا مقصد عبادت خدا بندی ہے، اساڈا دنیا دے اوتے آون دا مقصد رب تعالیٰ دی ذات کو راضی کرنا ہے۔ تبارک الذی بیدہ الملک وہو علی کل شیء قدیر، پاک ہے با برکت ہے او ذات جندے قبضہ و قدرت دے اندر بادشاہی ہے، سلطنت ہے، کائنات دا مالک رب وحدہ لا شریک ہے، تمام خزانے دا مالک رب کریم دی ذات ہے، آسمان اور دنیا دا مالک او ہے۔ الذی خلق الموت والحیات لیبلوکم ایکم احسن عملا، اللہ نے فرمایا او ذات جائیں موت کو پیدا فرمائے، جائیں حیات کو پیدا فرمائے۔ موت اور حیات دی تخلیق دا مقصد کیا ہے؟ لیبلوکم ایکم احسن عملا، تاکہ رب تعالیٰ امتحان گھنے کون ہے جرے اچھے عمل کریں دے، کون ہے جرے برے عمل کریں دے، کیڑا ہے جڑا این دنیا دے اوتے آ کے اپنی تخلیق دے مقصد کو یاد رکھیں دے، دنیا دے اوتے آون دا حقیقی مقصد حاصل کریں دے، دنیا دے اوتے آ کے اپنے رب کو راضی کریں دے، دنیا دے اوتے آ کے زندگی این طریقے دے نال گزریں دے، این دے شب و روز رب تعالیٰ دی فرما برداری دے اندر گزر دن، اپنے رب دی نافرمانی نہیں کریں دا۔ اس واسطے فرمایا اساں دنیا دے اوتے تو حق کو بھیجے، موت و حیات کو پیدا فرمائے، ات واسطے تاکہ تھوڑا امتحان گھنوں کیرا ہے جرا دنیا دے اوتے رہ کے اپنے رب کو یاد کریں دے، اپنے رب دی یاد دے وچ رہ ویندے۔ اور فرمایا کہ موت تا آونی ہی آونی ہے، موت دا وقت مقرر ہے، اذا جاء اجلہم لا یستاخرون ساعتا ولا یستقدمون، جڑا موت دا وقت آویں دے ایک لحظہ نہ اگتے تھیندے اور نہ ہی پچھتے تھیندے۔ اور بے مقام دوتے مالک کائنات نے فرمایا قل، اے محبوب اپنی امت کو اعلان فرما دو، ان الموت الذی تفرون منہ فإنہ ملاقیکم، جس موت کنے تسا بھجن دی کوشش کریں دے ہو، جس موت کنے تسا لکن دی درکن دی کوشش کریں دے ہو، فإنہ موت تا تسا تک آونی ہی آونی ہے۔ اور ثم ینبئکم، رب تعالیٰ دی بارگاہ دے وچ جڑا حاضر تھی سو، رب تعالیٰ دنیا دے اوتے تسا جو بھی عمل کیتے ہیں رب تعالیٰ تواڈے سامنے تو کو دسا دے سی کہ کیڑا عمل تسا کر کے آئے ہو، ذرے ذرے دا حساب تھیمڑے۔ عزیزان مکرم، یہ چند ریوہار دی زندگی ہے، یہ عارضی زندگی ہے، اساں این دنیا دے اوتے آون دے اپنے حقیقی مقصد کو یاد کروں، این دنیا دے اوتے آئے ہیں اپنے رب دی فرما برداری کروں، او ذات جس ذات نے اسا کو صحت دی دولت عطا فرمائی ہے، او ذات جس ذات نے اسا کو کاروبار دے مواقع فراہم فرمائیں۔ دیکھو کتنے لوگ ہیں جرے در در دے بھکاری بنیو ہیں، کتنے لوگ ہیں جرے شب و روز محتاج ہیں، مزدوری دے سارا نمہار محنت مزدوری مشقت کریں۔ اللہ رب العزت نے اسا کو ایک کاروبار دے مواقع فراہم کیتے ہیں، اس سب کچھ مالک دی کرم نوازی ہے، مالک دے احسانات ہیں۔ جب مالک نے اسا کو عزت دی روزی دے موقع فراہم کیتے ہیں، اج اسا عزت نال بیٹھے ہیں، دکان دے اوتے بیٹھے ہیں، اپنے کاروبار دے اندر بیٹھے ہیں، تو عزیزان مکرم انہیں مواقع کو غنیمت سمجھو اور انہیں مواقع کنے فائدہ اٹھاؤں۔ جیڑا لحظہ بھی اساں دکان دے اوتے بیٹھے ہیں اور اپنے دکان دے اوتے باہن والے لمحات دی قدر کروں، اپنے رب دی فرما برداری کروں،
رب دی یاد کرو، اللہ دا ذکر ہوئے زبان دے ہوتے ہیں، حضور نبی اکرم صلی اللہ علیہ وسلم دا درود شریف ہوئے، جدا سا اللہ دی یاد دے اندر راسوں رب تعالیٰ سالے ہوتے مزید کرم نوازی فرمے سی۔ وہ مالک ہے ان دی رحمت دے دروازے تا ہر ویلے کھلے ہیں، ہر ویلے ان مالک دی طرف کنے آواز آن دیئے، ہے کوئی رزق منگن والا، ہے کوئی بخشش منگن والا، ہے کوئی صحت منگن والا، ہم تو مائل بکرم ہیں کوئی سائل ہی نہیں، راہ دکھلائیں کسے کوئی راہ روے منزل ہی نہیں۔ عزیزان مکرم، آؤ اپنے رب دی بارگاہ دے وچ منگن دا طریقہ اختیار کروں، اپنے رب دی بارگاہ دے وچ سوال کروں، اپنے رب دی بارگاہ دے وچ گریہ ازاری کروں، مالک اسالی دنیا اور آخرت سنوار دے سی۔ اللہ رب العزت دی بارگاہ دعا ہے اللہ تبارک و تعالی میں کو اور تہاکوں ہر مسلمان کو اپنے حقیقی مستقبل دی تیاری کرن دی توفیق عطا فرماوے، اللہ تبارک و تعالی اپنی فرما برداری والی زندگی عطا فرماوے، مالک کائنات میڈا اور تہاڈا سب دا خاتمہ ایمان تے فرماوے، مرد ویلے کلمہ نصیب فرماوے، مالک کائنات تمام دے رزق دے اندر، کاروبار دے اندر برکتاں عطا فرماوے، عمر دے اندر عمل دے اندر اللہ رب العزت برکتاں عطا فرماوے، اللہ تبارک و تعالی دین دنیا دا بھلائیاں نصیب فرماوے، جنہیں دوست احباب دے کچھ پریشانیاں ہیں، مشکلات ہیں، مالک کائنات غیب دے خزانے دے وچوں برکتاں عطا فرماوے، انہیں دے مشکلات دور فرماوے۔ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی سید المرسلین جزا اللہ عنا سیدنا مولانا محمد صلی اللہ تعالی علیہ وسلم اللہم ربنا هب لنا من ازواجنا وذريتنا قرۃ اعین واجعلنا للمتقین۔ یا اللہ عز و جل تیری رضا دی خاطر دوست احباب اپنا کاروبار چھوڑ کے تیرا اور تیرے محبوب علیہ الصلوۃ والسلام دا فرمان سنن دی خاطر جمع ہے، مالک تمام کو قدم قدم دے اتے اجر عظیم عطا فرما۔ یا اللہ جو کچھ درس و بیان ہوئے اپنے محبوب دا صدقہ اسا کو عمل کرن دی توفیق عطا فرما۔ یا اللہ سارے تمام صغیرہ کبیرہ گناہ معاف فرما۔ یا اللہ اپنے محبوب دا صدقہ سارا خاتمہ ایمان تے فرما، 5 وقت نماز با جماعت دی دولت نصیب فرما۔ یا اللہ شیطان دے شر نے محفوظ فرما۔ یا اللہ نیک لوگیں صالحین دی صحبت نصیب فرما، برے اعمال کنے بچا، برے دی سنگت کنے بچا۔ یا اللہ ایسے لوگیں دی سنگت نصیب فرما جرا تیرا اور تیرے محبوب علیہ الصلوۃ والسلام دا دین اسا کو سکھانے والے ہوں۔ یا اللہ اپنے محبوب دا صدقہ جتنا مسلمان پریشان حالن تمام دا پریشانیاں دور فرما، جو قرض دار مالکا غیب کنے انہیں دی امداد فرما۔ یا اللہ جو بے اولادن اولاد نرینہ دی دولت نصیب فرما، تمام دا حاجتاں پوریاں فرما، تمام دے نیک مقاصد پورے فرما، سب دا خاتمہ ایمان تے فرما۔ صلی اللہ تعالی علی خیر خلق منور عرش سیدنا محمد و علیہ وسلم۔